وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک بالکل، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام رخسانہ اے۔ کتھوں آئے جی تسیں؟ میں USA توں، امریکہ توں۔ اچھا، ماشاءاللہ۔ تے کنے سال بعد آئے او؟ میں میرا خیال پچھلے سال وی آئی ساں، لیکن آفٹر کووڈ اسیں ہن آئے آں کافی لگاتار، مطلب 2 سال۔ تے کیسا لگ رہیا اے؟ بڑا اچھا لگ رہیا اے، it's different, یس۔ تے مینوں تے آپ بہت اچھا لگ رہیا اے۔ USA توں آئے نیں تے ماشاءاللہ کنی اچھی تے بہت پیاری پنجابی بول رہے نیں۔ بالکل، بالکل۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا پیراں نال چیز چکھدا اے؟ پیراں نال چکھدا اے؟ اچھا۔ ہاں، ٹیسٹ کردا اے۔ ٹیسٹ کردا اے، یعنی کھاندا اے کجھ پیراں نال۔ It's like insect اے کہ برڈ اے؟ What is it? Insects چ ای آندا اے اوہ۔ اچھا۔ What it could be? ایہہ کی اے؟ پتہ اے؟ I think it's like bee maybe یا Yeah. Butterfly. Stuff like that. Right, butterfly. Okay. Butterfly, ہاں، یس۔ Okay, yeah. Very good. تہانوں کوئی شعر یا پنجابی گانا آندا اے؟ یس۔ سنا سکدے او؟ آندے نیں، یس، بالکل۔ تے پنجابی گانا؟ پنجابی گانا۔ اوہ سننا میں تہاڈے کولوں۔ میرے کول پنجابی گانا سننا اے، اوکے۔ منڈیا، منڈیا، منڈیا توں پٹھا چھڈ میرا، نئیں شرماندا گھنڈ لائی دا، نئیں ایویں تے ستاؤنا چاہیدا۔ کڑیے، کڑیے، کڑیے بادامی رنگ تیرا، نئیں گھنڈ چ لکاؤنا چاہیدا۔ Come on, guys. Thank you. ماشاءاللہ، ماشاءاللہ، تہاڈی آواز وی بہت اچھی اے۔ Oh my God, اچھا۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ نمل۔ نمل، کی مطلب اے نمل دا؟ It's from Surah Naml. او اچھا، فرام سورۃ نمل۔ Okay, okay, good. اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا کھڑا کھڑا سو جاندا اے؟ کھڑا کھڑا سو جاتا ہے؟ I have no idea. اسیں رائیڈنگ وی کردے آں اوہدی۔ ویری گڈ، ہارس، ہاں جی، ویری گڈ۔ تہاڈا جواب وی بہت اچھا۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ No. کوئی گانا؟ نہیں۔ کوئی پوئم؟ کجھ وی نئیں آندا۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ۔ چلو جی، تسیں سنا دیو اوتھے سامنے۔ ایسے۔ Twinkle, twinkle, little star, how بندر۔ Up above the world, like a diamond in the sky. Very good, very good. Good job. Thank you so much, ma'am. Nice to meet you. Thank you so much. اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ اسکردو سے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ کیسا اوتھے دا موسم؟ وہاں پہ ٹھنڈ زیادہ ہے، برف باری ہے اور یہاں کے موسم بہت ماشاءاللہ بہت زبردست ہے۔ اچھا، تسیں ایتھے انجوائے کرن آئے او؟ اسیں اوتھے جاندے آں، تسیں ایتھے آئے او انجوائے کرن۔ کیسا لگ رہیا؟ یہ زو بہت ماشاءاللہ قدیمی، بہت اینٹیک ہے، لیکن اس کی جو لینڈسکیپ ہے، یہ سارا آرٹیفیشل ہے۔ اگر اس کو نیچر انوائرمنٹ کے حساب سے اس کی لینڈسکیپ کو کرے، نیچر پتھر ہو، اچھا بونسائی کے پلانٹس ہو، تو اس پہ چار چاند لگ سکتے ہیں۔ ظاہر اے بھئی، تسیں سکردو والے او، تسیں سب کجھ نیچرل تے نیچر نال ای بیلانگ کرنا اے۔ یہ اسکردو بھی پاکستان کا ایک حصہ ہے۔ یہ میں چاہتا ہوں کہ ایک سٹونز کی دنیا کو یہاں پہ لائیں تو اس کی خوبصورتی پہ چار چاند آ سکتے ہیں۔ بالکل، یعنی تہانوں اوہ نیچر ای اچھی لگدی کہ اسیں جتھے جائیے سانوں نیچر ای ملے۔ وہاں کی نیچر کو یہاں پہ بھی ہم لے آ سکتے ہیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پرندہ اے جیہڑا اپنے پیراں نال کوئی وی چیز ٹیسٹ کر سکدا اے؟ اوہ زبان نال ٹیسٹ نئیں کردا، پیراں نال ٹیسٹ کردا اے۔ شاہین نہیں ہوگا؟ نئیں، نئیں۔ مجھے یاد نہیں ہے۔ اوہدی پوئمز وی نیں۔ میں دس دیاں؟ تتلی۔ اچھا۔ تسیں پوئم نئیں سنی، تتلی ہوں میں تتلی ہوں؟ جی، جی۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ سناؤ۔ ارادے جن کے پختہ ہو، نظر جن کے خدا پر ہو، تلاطم خیز موجوں سے ہوگا پایاں نہیں۔ چلو جی، بہت بہت شکریہ۔ کی ناں تہاڈا؟ حسیب۔ حسیب، کتھوں آئے جے؟ میں والٹر لاہوروں ای۔ اچھا، گھمن پھرن آئے او ایتھے؟ جی، گھمن پھرن۔ کیہدے نال آئے او؟ بس پوری فیملی لے کے آئے آں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی اسیں جنی مرضی کھا لئیے لیکن ساڈا پیٹ نئیں بھردا؟ گل جنی مرضی کر لئیے، پیٹ ڈھڈ نئیں۔ نئیں، کھا لئیے، اوہ اسیں کھاندے آں۔ کھان والی شے جیہڑی جنی مرضی کھا لئیے تے ڈھڈ نئیں بھردا ساڈا؟ ہاں جی۔ کھان والی شے کیہڑی ایداں دی ساڈے؟ تہاڈی شادی، ہاں، بچہ پھڑیا، شادی تے ہو گئی ہوگی۔ لو میرج سی، ارینج میرج سی؟ Arrange marriage. Arrange marriage سی۔ تے کدی کھادی نئیں اوہ بیوی نوں؟ ایہناں نوں لگدا کٹ کھادی اے۔ کھادی اے ویسے، صحیح دسنا؟ نئیں، نئیں، ایداں تے فیر تسیں کیوں کہیا؟ میں کہیا شاید لگدا بھرجائی دا جیہڑا نا واہوا رعب اے، کٹ شٹ پے جاندی اے۔ کہ نہیں؟ نہیں، نہیں، کوٹ شوٹ دی کوئی نہیں، اوہ یعنی بھرجائی نوں کدی یقین دوان واسطے کھادی ہوئے؟ قسم، قسم۔ قسم، قسم، ہاں۔ جنی مرضی والی کھا لئی تے ڈھڈ نہیں بھردا۔ ڈھڈ نہیں بھردا۔ تے تسی تے کٹ وی جنی مرضی کھا لو، ڈھڈ نہیں بھردا۔ تہاڈی کٹ والی گل وی بالکل ٹھیک اے۔ اچھا، مینوں دسو، کوئی گانا آندا تہانوں؟ نہیں، نہیں۔ کوئی شعر بھابی نوں ڈیڈیکیٹ کرنا ہوئے؟ دل نے یہ کہا ہے دل سے، محبت ہو گئی ہے تم سے، میری جان میرے دلبر، میرا اعتبار کر لو، جتنا بے قرار ہوں میں، خود کو بے قرار کر لو۔